نستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إن الله يأمركم أن تودوا الأمانات إلى أهلها وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ إِنَّ اللَّهَ نِعْمَ يَعِظُكُمْ بِهِ إِنَّ اللَّهَ كَانَ سَمِيعًا بَصِيرًا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم
وقال الله تبارك وتعالى في موضع آخر والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ تعریفات و تسبیحات اللہ احکم الحاکمین ارحم الراحمین دی ذات بابرکات واسطے انگنت لا تعداد ہدیہ درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین امام کائنات سید الرسل خاتم النبیین والمرسلین حبیب خدا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا واسطے واجب الاحترام ذی وقار گرامی قدر دوست و احباب معززات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ پاک دی توفیق خاص دے نال خطبہ مسنون دے اندر دو مقامات تو آیات طیبات دی تلاوت کیتی گئی ہے۔ مولا کریم اج دی حاضری اور وقت اولا دے اندر احباب دی تشریف آوری ذریعہ نجات بنائے۔ کامیاب ہونے والے، فلاح پانے والے اور جنت دے سرٹیفکیٹ پانے والے لوگ جنہاں نو اللہ نے مومنین دی صف دے اندر شامل فرمایا ہے اور انہاں دے ایمان دی گواہی بھی خود خالق کائنات نے دتی ہے۔ انہاں مومنین دیاں صفات دے وچوں ایک بنیادی وصف اور اہم خوبی کہ او لوگ امانتاں دی پاسداری کرنے والے اور اپنے وعدے نو وفا کرنے والے، ایسے لوگ قد افلح المؤمنون دی صف دے اندر شامل نے۔ او لوگ جڑے اپنیاں امانتاں دی حفاظت اور پاسداری کرنے والے اور وعدے دی وفا کرنے والے،
رب کائنات نے فرمایا او مومن نے اور اینا مومنہ واسطے حقیقی کامیابی ہے۔ سورہ مومنون 18ویں پارے دے ابتدائی مقام تے اللہ رب العزت نے مومنین دیاں کم و بیش 10 نشانیاں اور اوصاف ذکر فرمائے۔ اونا اوصاف دے وچوں مومن بندے دی اہم خوبی ایمانت دی پاسداری، حفاظت اور ذمہ داری ہے، اور انہاں دا اللہ نے صلہ، جزا اور بدلہ بھی بیان فرمایا۔ فرمایا خیانت تو اپنا دامن بچانے والے اور وعدے دی پاسداری کرنے والے اولئک ہم الوارثون، ایک قیامت دے روز وارث بنا دیتے جان گے، اور انہاں دی وراثت دنیا دا مال و منال نہیں، دنیا دا ساز و سامان نہیں، انہاں نو اللہ وارث بنائے گا تو سب تو اعلیٰ جنت فردوس دا وارث بنائے گا، اور ہمیشہ واسطے انہاں نو او جنت جنوں فردوس کہندے نے، اور جیدے بارے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس جنت الفردوس دا اللہ تو کثرت دے نال سوال کریا کرو، تو جو شخص امانت دی پاسداری کردہ ہے، خیانت نہیں کردہ، رب کائنات اون دے ایمان دی گارنٹی دے رہے نے، اور اون دے لئی جنت دی نوید سنا رہے نے۔ احباب گرامی، اے امانت والا مسئلہ اس قدر اہم اور ضروری ہے کہ نبی کریم رؤوف الرحیم علیہ التحیۃ و تسلیم نے اپنے تمام تر خطبات دے اندر اور اکثر و پیشتر خطبات دے اندر اس بات کا اعلان اور اس بات دی تاکید و تلقین فرمائی، فرمایا لا ایمان لمن لا امانت لہ ولا دین لمن لا عہد لہ، فرمایا اس بندے دا کوئی ایمان نہیں جس بندے دے ہاں امانت دی پاسداری اور حفاظت نہیں، اور اے لفظ امانت ایمان تو مشتق اور ماخوذ ہے۔ معلوم ہویا کہ جو شخص ایمان والا ہے او امانت دار بھی ہوندا ہے، تو جو امانت دار نہ ہووے او ایمان والا رہ سکدا؟ کیوں جی او مومن رہ سکے گا؟ اس واسطے
آپ صلی اللہ علیہ وسلم نے ہر خطبے دے اندر اس بات دی تلقین فرمائی ہے، لا ایمان لمن لا امانت لہو، چاہے او تہجد گزار ہوئے، چاہے روزہ دار ہوئے اور اللہ دی عبادت کرنے والا ہوئے، ذکر و اذکار نفل و نوافل دا پابند ہوئے، حج بیت اللہ دی سعادت حاصل کر لے، لیکن امانت داری نہیں تے ایمان نہیں، جے ایمان ہے پھر امانت داری بھی ہوئے گی۔ اور اس بات نو اپنے دل دیاں تختیاں تے نوٹ کر لو، رحمت کائنات نے صحابہ کرام نو اے جملے یاد کروائے، امت دے لوگاں تک پہنچائے۔ میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے پاک پیغمبر علیہ السلام نے کائنات دے لوگاں نو اس بات دی متعدد بار نصیحت اور تلقین فرمائی۔ آپ علیہ السلام دے اکثر فرامین دا مفہوم سمجھ لو۔ آپ علیہ السلام نے فرمایا، جنت دے اندر او بندہ ہی جائے گا جیڑا امین ہوئے گا، امانت دار ہوئے گا۔ خائن بندے تے اللہ نے جنت نو حرام کر دیتا ہے، اوندے تے اللہ نے جہنم نو لکھ دیتا ہے۔ میرے پیغمبر علیہ الصلاۃ والسلام اپنے خطبات دے اندر اس بات نو بار بار کیوں دہرایا کر دے سی کہ امانت داری تیرے ایمان نو مزین کر دیے، جویں اے لباس اے عمدہ جوڑے تیری پہچان کرواندے نے۔ تیری رب العالمین نے اس لباس دے ذریعے خوبصورتی بنائی ہے۔ جے ایمان نو خوبصورت کرنا چاہنا ہے، جے اپنے ایمان نو مزین کرنا چاہنا ہے، پھر امانت داری دا وصف اختیار کرنا ہوئے گا۔ اے جملے یاد کر لو، خطبات سن دے ہو، دروس حدیث سن دے ہو، محافل تے کانفرنساں سن دے ہو۔ میرے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے کتنی بڑی اہم نصیحت اور تاکید فرمائی۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا، لا ایمان لمن لا امانت لہو ولا دین لمن لا عہد لہو۔ آپ نے فرمایا اس بندے دا ایمان ہی نہیں جیڑا بندہ امانت دار ہی نہیں، امانت دی حفاظت نہیں کردا۔ اور دوسرے جملے تے غور کرے آجے، ولا دین لمن لا عہد لہو۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اس بندے دا کوئی دین نہیں جیڑا وعدے دا پابند نہیں، اپنے وعدے دی وفا کرنے والا نہیں۔ رب کائنات نے فرمایا، ان العہد کان مسئولا۔ اوے بندیا، تو دنیا دے لوگانو، اپنے اعزاء اقربا، اپنے مسلمان رشتہ داران، محلے داران اور دیگر لوگانو تے دھوکہ دے لینا ہے، لیکن ایک وقت آئے گا، ان العہد کان مسئولا، اللہ دے
سامنے تینوں اس بارے دے اندر سوال کیتا جائے گا جڑے جڑے وعدیاں دی خلاف ورزی کردا رہیا ہے، اللہ دے ہاں جڑیاں خیانتاں کردا رہیا ہے، وعدے دی پاسداری نہ کرنا اے بھی خیانت ہے۔ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جے تسی منافق بندہ ویکھنا جے اندیاں تین بنیادی نشانیاں میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اذا حدث کذبا، منافق بندے نو کوئی سنگ نہیں لگے ہوندے، منافق بندہ اندیاں تین نشانیاں ہوندیاں نے۔ آپ نے فرمایا اے گل گل دے نال گفتگو دے اندر جھوٹ بولدا ہے، کذب بیانی کردا ہے، اور اے منافق بندہ جھوٹ بولن دے نال نال وَإِذَا اؤْتُمِنَ خَانَ، اندے کول چھوٹی بڑی، اندے کول درہم و دینار، اندے کول مشورہ امانت منصب یا کوئی بھی امانت رکھی جائے اے امانت دے اندر خیانت کردا ہے۔ وَإِذَا وَعَدَ أَخْلَفَ، اور اے منافق بندہ وعدہ کر کے تے وعدے نو توڑ دیندا ہے، وعدے دیاں خلاف ورزیاں کردا ہے، او پکا منافق ہے، اللہ دی اودے تے سخت گرفت ہے۔ تے منافقین دا وبال اور انہاں دا انجام اللہ نے بیان فرمایا ان المنافقین فی الدرک الاسفل من النار، فرمایا جہنم دے سب تو نچلے گڑے دے اندر، جہنم دیاں سختیاں تے تیواں دے اندر جس بندے نو سزا ملے گی او منافقاں دا گروہ اور منافقاں دی جماعت ہوئے گی۔ دعا فرماؤ اللہ منافقاں دی اس جماعت تو سانو اللہ محفوظ فرمائے، اور منافق بنن والی اللہ اس موذی بیماری تو، اس خباثت اور لعنت تو محفوظ فرمائے۔ آؤ میرے بھائی میں عرض کرنا چاہنا رب کائنات نے فرمایا مومن کون ہے؟ والذین ہم لاماناتہم وعہدہم راؤون، فرمایا مومن بندہ اپنیاں ایمانتاں دی حفاظت کردا ہے، اپنے وعدیاں دی پابندی کردا ہے۔ اللہ اکبر اللہ، اس کائنات دے اندر ایسے ایسے بھی لوگ آئے جنہاں نے خیانتاں نہیں کیتیاں، اج چند میرے بھائی روپیاں تے اللہ اکبر اللہ اے دنیا دے تھوڑے فائدے لئی، اے دنیا دے مال و منال واسطے، اے دنیا دی حقیر رقم تے پونجی واسطے میرے بھائی انسان مسلمان بندہ مومن خیانت کر جاندا ہے۔ اللہ اکبر اللہ، اے مسلمان ہو کے کسے بندے دا حق مار جاندا ہے، اے کسے بندے دی امانت نو ہڑپ کر جاندا ہے، چھپا لیندا ہے، لیکن اس کائنات دے اندر ایسے بھی لوگ آئے جنہاں نے کلمہ پڑھن تو بعد اپنے ایمان نو امانت دی خوبی نال مزین کیتا ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد، مل کے پڑھ لو صلی اللہ علیہ وسلم۔ صحیح البخاری دی روایت سناواں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اپنے تو پہلے ایک نبی دے دور دا واقعہ بیان کیتا ہے۔ پتہ کی چلیا نبی بھی امانت دار تے نبیاں دی امت جڑی قوم سچے جڑے ایمان والے سی وہ بھی امانت دار۔ اللہ اکبر اللہ، تے جڑا بندہ امین ہوندا ہے امانت و دیانت دا میرے بھائی اون دے اندر وصف تے خوبی ہوندی ہے نا، اللہ رب العالمین اونوں کدے ضائع نہیں کردا۔ اللہ اکبر اللہ، رب کائنات ایماندار بندیاں نو دنیا و آخرت دیاں عزتاں عطا کر دیندا ہے۔ اللہ اکبر اللہ، میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ایک نبی دے دور دے اندر ایک شخص نے اپنی زمین فروخت
کر دیتی ہے، اپنے بھائی نو اپنی کلوہم زمین فروخت کر دیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ تے جیڑا اس زمین نو خریدن والا ہے وہ اس زمین دی کاشتکاری کردا ہے، زمین دے اندر ہل جوتدا ہے، اپنی ڈیوٹیاں تے ذمہ داریاں ادا کردا ہے۔ اللہ اکبر اللہ۔ ان دی زمین دے اندروں ایک ویلا ایسا بھی آیا کہ اللہ نے اے دی زمین دے وچوں سونے دا بھریا مٹکا انہوں اللہ رب العالمین نے دکھا دیتا ہے۔ اے سونے دا بھریا مٹکا ویکھ کے خیانت نہیں کردا، اے نہیں بھی کہ جلدی جلدی انہوں غائب کرو۔ اللہ اکبر اللہ۔ اس مال نو ہضم تے ہڑپ کرو، اے دیتے قبضہ کر جاؤ۔ اللہ اکبر اللہ۔ ایمان کیسا ہے؟ انہیں او سونے دے مٹکے نو اٹھایا ہے، اسی طرح ہی اٹھا کر کے نام جس انہیں مسلمان بھائی دے کولوں زمین خریدی ہے، جا کر کے کہندا ہے بھائی جان میں تو آڈے کولوں زمین خریدی سی تے زمین دے اندر جڑا تسی خزانہ چھپایا سی اوندا میں تو آڈے نال سودا نہیں کیتا، اس واسطے اے تواڈی امانت ہے، اے تواڈا ہی مال ہے۔ اللہ اکبر اللہ۔ اینو میں امانت سمجھ کے تواڈے سامنے لے آیا۔ اللہ اکبر اللہ۔ اے او مومن ایمان والے بندے نے کہ جنہ دا دل لکھاں تے کروڑاں تے اے دنیا دا مال کیے، اے دنیا دا ساز و سامان کیے، اے مربع دولتاں تے جگیراں کی نے، اے ساریاں دنیا دا سامان ہے۔ اللہ فرماندے نے المال والبنون زینت الحیات الدنیا۔ اوے بندیا تو جنہ مرضی مال جمع کر لے، اولاد دے نال جنی تو محبت مرضی کر لے، اے تیرا مال، اے تیرا حسن و جمال، اے تیری اولاد دنیا دا ساز و سامان، اے دنیا دی ہی زینت ہے۔ والباقیات الصالحات، باقی رہن والا تے تیرا نیک عمل ہے۔ اللہ اکبر اللہ۔ تے نہ اینا دولتاں تے اینا دنیا دے تھوڑیاں میرے بھائی فائدیاں تے اے دنیا دی حقیر تے نکمی رقم تے اپنے ایمان دا سودا نہ کریا کر۔ اللہ اکبر اللہ۔ اے دنیا تو کچھ نہیں بندے نے لے کر کے جانا، لیکن او دی امانت نے انہوں دنیا دے اندر عزت والا بنا دینا ہے۔ اللہ اکبر اللہ۔ ایسے ایمان والے بندے بھی اس کائنات دے اندر آئے کہ جنہ دیاں مثالاں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائیاں۔ آپ علیہ السلام نے فرمایا انہیں سونے دا مٹکا اٹھایا ہے تے جدے کولوں زمین خریدی ہے، جا کر کے کہندا ہے میرے بھائی جان اے تواڈی امانت ہے، اس واسطے تسی اینو اپنے کول محفوظ کر لو۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی کریم علیہ السلام فرماندے نے اے جس بندے نے زمین فروخت کیتی ہے، اے کہن لگا حضرت جی میں توانو زمین جدوں فروخت کیتی تے زمین دے اندر جو بھی چیزاں موجود سن میں ساریاں تواڈے حوالے کر دتیاں سی، اس وجہ تو ان دے اصل حقدار، ان دے اصل مالک تسی ہی ہو، اس واسطے نام اے خزانہ تواڈی قسمت دے اندر ہے، تسی ہی دا فیصلہ کرو گے۔ اللہ اکبر اللہ۔ ایمان کیسا ہے؟ خریدن والا کہہ رہا ہے اے خزانہ تواڈا ہے تے جڑا خریدار ہے وہ کہندا ہے اے خزانہ تواڈا ہے۔ اللہ اکبر اللہ۔ اے میرے بھائی دنیا دا سامان نہ تیرا ہے نہ میرا ہے، اے دنیا دی ہی زیب و زینت ہے، کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا یار پرائی ہے، کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا یار پرائی ہے، پاویں زندگی ہزاراں سال ہووے
ایک روز جدائی جدائی اے موت ایک ایسا پیغام ہے ماواں کولوں بچڑے کھو لیندی اولاد نو موت یتیم کرے یاراں تو یار نہ کھیڑ دیے بہناں کولوں کھو لیندی بائی پاویں زندگی ہزاراں سال ہووے ایک روز جدائی جدائی لکھاں روپیاں دے مالک کروڑاں دیاں بلڈنگاں دے مالک اے خزانے چھوڑ کے لگے جا رہے نے اے جا کتھے رہے نے فانی دنیا تے چند دن جی گئے نی پھر موت پیالہ پی گئے نی سب یار مسافر تھی گئے نی پڑھیے لا الہ الا اللہ اللہ اکبر اللہ عرض کرنا چاہنا نہیں موت کسے نو چھوڑ دیے چن چن کے کلیاں توڑ دیے مکھ پیارے ولوں موڑ دیے پڑھیے لا الہ الا اللہ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا انہاں دوواں بندیاں دا فیصلہ وقت دے نبی اللہ رب العالمین دے بھیجے ہوئے رسول و پیغمبر اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام یا اس زمانے دے اندر حضرت سلمان علیہ السلام موجود سن انہاں دوواں انبیاء دے وچوں کسے ایک نبی دے کول فیصلہ آیا اللہ اکبر اللہ ایتھے جھگڑے ہوندے نے اے رقبہ میرا ہے اے زمین میری ہے اے جناب جائیداد میری ہے اے رقم خزانہ میرا ہے ایتھے تے میرے بھائی چند سکیاں تے ایمان دا سودا کر لیندے ہو اللہ اکبر اللہ کسے بندے دے چند روپے گرے ہونا اسی او دے تے اپنا ہاتھ رکھ دینے اپنا پیر رکھ دینے کہ اے ادھر دھیان کرے اندے اے سکیاں تے اندے اے میرے بھائی رقم تے پیسیاں تے میں قبضہ جما لواں او کیوں تو تھوڑی جی رقم تے اپنے ایمان دا سودا کرنا ہے ادھر ویکھنا ذرا اے میرے نبی کریم علیہ السلام نے ایمان والے بندیاں دی تعریف کیتی ہے جے تینوں بھی کسے دا موبائل مل جائے تینوں بھی کسے دا خزانہ مل جائے میں ایک ویڈیو تے اندر دیکھے آئے ایک باپ جندیاں بیٹیاں ہی بیٹیاں نے اللہ رب العالمین نے ایمان دی کیسی دولت دیتی ہے اینوں لاکھوں روپے اللہ دی زمین تو ملے اے او خزانے نو لے کر کے نا اللہ اکبر اللہ سیکورٹی والے محافظ اداریاں دے کول جاندا ہے اللہ اکبر اللہ ان دی شفاف تحقیقات کرن تو بعد ان دا اصل حق جڑا رکھنے والا مالک سی او دے تک پہنچا دیتا گیا ہے میرے بھائی جدوں تو انج دیاں امانتاں اختیار کریں گا دنیا بھی تیری مثال دے گی تینوں ایمان دی لذت تے بہار مل جائے گی تے اللہ دے ہاں تیرا کی مل پینا ہے میرے نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا اماندار بندہ ہے چاہے ایماندار تاجر ہے ایماندار شخص ہے نا اللہ جنتی نہیں اللہ نبیاں تے صدیقاں نال شہیداں نال جنت دا مہمان بنائے گا اس واسطے اپنے ایمان نو مزین کرنا ہے تے ایمان دے نال امانت داری دے نال اللہ اکبر اللہ اے اللہ دے نبی نے کتنا خوبصورت فیصلہ کیتا ہے ایک دے کولوں پوچھیا گیا ان دے نال ان دا معاملہ طے ہو گیا ہے اللہ اکبر اللہ ایک دی بیٹی جوان ہے دوسرے دا بیٹا جوان ہے اللہ دے نبی دے فیصلے
دے مطابق اے دوواں دا نکاح کر دیتا گیا ہے تے جدوں والدین امانت دار ہون نا ادوں بچیاں نو بھی امانت دی وسط خوبی مل جاندی ہے. جدوں والدین خیانت کرن گے تے بچیاں دے اندر بھی خیانت دے جراثیم پیدا ہون گے نا. اللہ اکبر اللہ رب العالمین نے اس اماندار جوڑے دی نسل دے وچوں امانتدار لوگ پیدا فرما دیتے نے. اللہ دے نبی دے فیصلے دے مطابق اے دوواں بندیاں دا آپس دے اندر جڑا دینی رشتہ سی, جڑا رشتہ اللہ رب العالمین نے ازدواجی بنایا, ان دا تعلق قائم کر دیتا گیا. اے نکاح تے اے سونے دا مٹکا خرچ کر دیتا گیا ہے اور کچھ اللہ دے راستے دے اندر صدقہ کر دیتا گیا ہے. میرے بھائی اے او لوگ نے جنہ دی تعریف میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائی ہے. ایماندار بندیاں نو کی جزا ملدی ہے, ایماندار بندیاں نو کنا صلہ ملدا ہے. اے رب العالمین دے قرآن دے اندر ایک نبی دا واقعہ بالتفصیل موجود ہے. اے اللہ دا پیغمبر جنوں کلیم اللہ کہا جاندا ہے, صاحب تورات موسیٰ حضرت کلیم اللہ علیہ السلام اینے اماندار نے, اینے اللہ رب العالمین نے انہاں نو پاک باز دل والا اللہ رب العالمین نے بنایا ہے کہ حضرت موسیٰ علیہ السلام دی امانت داری دیاں گواہ جوان بیٹیاں بن گئیاں نے. مفسرین کرام نے لکھیا ہے اے جوان بیٹیاں حضرت شعیب علیہ السلام دیاں دیاں نے نا, تے جا کر کے کہندیاں نے ابا جی تسی غلام تے رکھنا ہی ہے, تسی جانوراں نو پانی پلان واسطے دیگر ذمہ داریاں دین واسطے کوئی ملازم تا رکھنا ہی ہے. تے جے ابا جی ساڈی گل مان لو, جی بیٹا تہاڈا کی حکم ہے, تسی کی چاندیاں جے. اے سورۃ القصص واقعہ پڑھاں تے وقت بڑا درکار ہے. اے بیٹیاں کی کہندیاں نے ابا جی یا آبا تستاجرہ, اے ابا جی ایک غلام ہے جڑا بڑا ہی امین ہے, بڑا ہی طاقتور ہے. اللہ اکبر اللہ, تے اونوں تسی اپنا غلام رکھ لو. اون دے اندر دو خوبیاں نے, ایک اماندار بڑا ہے تے ایک طاقتور بڑا ہے. حضرت موسیٰ علیہ السلام نو اللہ رب العالمین نے قوی بنایا. او پتھر جڑا گھاٹ دے منہ دے اگے رکھیا جاندا سی, 10 بندے بھی انہوں ہلا نہیں سی سکدے. اللہ دے نبی موسیٰ علیہ السلام تنے تنہا اکیلے اس پتھر نو ہٹا لیندے سی, اس پتھر نو اس دے مقام تے پہنچا دیندے سی. اور جیڑی انہاں نے بات دیکھی کہ حضرت موسیٰ علیہ السلام نے اپنی آنکھاں دے اندر اتنا حیا پیدا کیتا ہے, جوان بیٹیاں نے تے جناب موسیٰ علیہ السلام دیاں آنکھاں دے اندر حیا کنا ہے, غیرت کنی ہے. آپ اگے اگے چل دے جا رہے نے, جدوں بیٹیاں پیغام لے کے آئیاں تے کہندیاں کی نے اللہ اکبر اللہ, یا آبا تستاجرہ, ابا جی اجازت دیو اس بندے نو اسی بلا کے لے آئیے جیڑا بڑا امین ہے, جیڑا بڑا مضبوط ہے, بڑا قوی ہے. اللہ اکبر اللہ, جاؤ بیٹا بلا کے لے آؤ. بلا کے لے آندا گیا. اے امانت داری دا صلہ پیا ملدا ہے. حضرت موسیٰ علیہ السلام دیاں بیٹیاں امانت داری دا جدوں تذکرہ کر دیاں نے تے اللہ دے نبی شعیب علیہ السلام نے جدوں امانداری دی گل سنی تے نبی موسیٰ نو تے روٹی چاہی دی سی, اللہ رب العالمین نے خاندان بھی آباد فرما دیتا ہے. کہو سبحان اللہ.
اینا اللہ رب العالمین نے رتبہ دیتا کہ حضرت موسیٰ علیہ السلام اپنا علاقہ چھوڑ کے اپنے لئی رہن سہن دا مقام پہ لب دینے اللہ نے روٹی دا بھی انتظام فرمایا، اللہ رب العالمین نے نکاح دا بھی اہتمام فرما دیتا ہے۔ اللہ اکبر اللہ، اے میرے بھائی امانت داری دا سلائے حضرت شعیب علیہ السلام نے اس ناواقف شخص نو اپنا دماد بنایا، اپنی بیٹی دا دلہا بنایا تے امانت دار سمجھ کے اج تسی بھی میرے بھائی اپنا فریضہ ادا کر دے ہو۔ کدی اے بھی تا دیکھیا کرو جنوں میں اپنی بہن بیٹی دا اپنی عزیزہ دا رشتہ دین لگا ہاں، کیا اے بندہ خائن تے نہیں؟ جیڑا بندہ بے نماز ہے وہ اللہ دا خائن ہے، انہیں تیرا کی حق ادا کرنا ہے۔ اللہ اکبر اللہ، ایک اللہ دا ولی نا دور دراز دا سفر کر کے آیا، اے اس محلے دے اندر آیا جتھے انہیں اپنی بیٹی دا نکاح کرنا سی نا، مسجد دے اندر آیا تے آ کر کے نا انہیں فجر دی نماز با جماعت پڑھی ہے تے جیڑا او لڑکا اللہ اکبر اللہ اپنی بیٹی دا جدے نال نکاح کرنا چاہندے سی او نظر نہ آیا۔ اے بزرگ امام صاحب دے کولوں پوچھ رہے نے کہ فلانیاں دا فلانا جیڑا بیٹا ہے او مسجد دے اندر کس ویلے آندا ہے یا اون دی عبادت تے نماز دی کی صورت حال ہے؟ تے امام صاحب نے گل سمجھا دیتی کہ جڑے بندے دی تسی گل کردے ہو او مسجد در آئی بلا بیٹھا ہے۔ اللہ اکبر اللہ، اے بندہ واپس مڑ گیا، اینے کہا مینوں ایتھے دنیا دا مال و منال ملے، مینوں دنیا دا ساز و سامان جنہ بھی میسر آئے، لیکن میں اپنی بیٹی دا نکاح بے نماز دے نال نہیں کراں گا۔ اللہ اکبر اللہ، ادھر ویکھنا جے میرے بھائی امانت داراں دے تذکرے سننا چاہنا ہے، میرے نبی کریم علیہ السلام دے صحابہ نے امانت داری اختیار کیتی ہے۔ حضرت عبداللہ بن عمر آکھو رضی اللہ تعالی، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ سفر تے جا رہے نے، حضرت نافع رحمت اللہ علیہ اس حدیث دے راوی نے چل دیاں مدینے دیاں پرکیف فضاواں نے، مدینے تو باہر جدوں کھلی فضا دے اندر نکلے تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے دوستاں دی مائیت دے اندر، اپنے رفقا دی مائیت دے اندر سفر تے جا رہے نے۔ گرمی بڑی ہے، آسمان دے سورج دی تپش بڑی ہے۔ ادھر ویکھنا جوانوں، میں امانت دار جواناں دا تذکرہ کرنا چاہنا، اللہ اکبر اللہ، تے گرمی دی شدت بھی بڑی ہے، سفر بھی ہے نا، پیاس نے بھی بڑا ستایا ہے۔ حضرت عبداللہ بن عمر نے اپنے ساتھیاں نو آکھیا بھی ایتھے تھوڑی دیر آرام کر لو، ایتھے درختاں دے سائے تلے کچھ دیر آرام کرن تو بعد اساں اپنا رستہ اختیار کریں گے۔ اللہ اکبر اللہ، اے درختاں دی چھاؤں تلے حضرت عبداللہ بن عمر اپنے رفقا دوست و احباب سمیت تشریف فرمانے تے جناب عبداللہ بن عمر نے کھانا تناول کرنا چاہیا، اپنے دوستاں دی مائیت دے اندر اچانک نظراں پیاں کہ گرمی دی تپش دے اندر ایک رائی، ایک چرواہا جڑا بکریاں نو پیا چراندا ہے۔ اللہ اکبر اللہ، حضرت عبداللہ بن عمر دی اے عادت سینا کہ آپ اپنے دسترخوان تے اپنے واقف و ناواقف محبت کرنے والے انہاں نو دسترخوان تے بٹھان دے سی۔ اے اللہ دے نبیاں دی سنتیں، صحابہ تے ولیاں دی سنتیں۔ اللہ اکبر اللہ، حضرت عبداللہ بن عمر نے چرواہے نو دیکھیا، آپ نے نو اپنے کول بلایا، اپنے کول بٹھایا، اینو اپنے کول بٹھا کے کھانے دی پیشکش کیتی ہے۔ اے جوان کہندا ہے حضرت جی تواڈے پیار دا بڑا شکریہ، لیکن میری مجبوری ہے، انی صائمن، میں روزے دی حالت دے اندر ہاں، میں روزہ دار ہاں، اس لیے میں تواڈی دعوت قبول نہیں کر سکدا۔ حضرت عبداللہ بن عمر
تقوی دے پہاڑ نے، بڑے نیکوکار نے۔ اللہ اکبر اللہ، اوے اپنے تقوی تے مان نہ کریا کر، اپنی تہجداں تے عبادتاں تے مان نہ کریا کر۔ اللہ نے کئیاں نو تقوی دی دولت بہت زیادہ دتی ہوندی ہے، جڑا تھوڑے تے اللہ دا شکر کردا ہے اون دے تقوی دے کے آ کہنے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑا حیران ہوئے، آپ نے اس جوان دی جوانی تے ناز کیتا کہ گرمی دی شدت بھی بڑی ہے، موسم دی حدت بھی بڑی ہے، اے بندہ روزے دی حالت دے اندر ہے اور بکریاں چرا رہا ہے، اے کوئی عام تے سوکھا جہا کم نہیں۔ اللہ اکبر اللہ، عرض کرنا چاہنا حضرت عبداللہ بن عمر اس نوجوان تو بڑا متاثر ہوئے، آپ نے چاہیا کہ اس نوجوان دے نال دوستی لا لی جائے، ان دے نال یارانہ لا لیا جائے۔ حضرت عبداللہ بن عمر نے ان دے نال محبت دا اظہار کیتا تے آپ نے ویکھنا چاہیا کہ اے جوان روزے تے بڑا رکھدا ہے، کیا اے روزے دا رنگ بھی یہ دے چڑھیا ہے؟ حضرت عبداللہ بن عمر نے اس جوان نو پوچھیا، بھئی تیرے کول اینیاں بکریاں نے تے اسی مسافراں، اینا چو ایک بکری سانو دے دے، اسی تینو گوشت بھی کھلاواں گے، تینو اپنی دعوت دے اندر بھی شریک کران گے تے ایندہ تینو پورا حق بھی ادا کر دیاں گے۔ اے روزے دار جوان کہندا ہے، انہا غنم سیدی، اے بکریاں میریاں نہیں، فلاں بن فلاں جڑا مدینے دا شخص ہے، اے اوندیاں بکریاں نے، میں او دا غلام ہاں۔ حضرت عبداللہ بن عمر اس نوجوان نو کہندے نے بھی اینیاں تیریاں بکریاں نے، اینا چوں جے ایک بکری تو دے بھی دیویں گا تے تیرے مالک نو کیڑا پتہ چلے گا، اس واسطے ایک ادھی بکری دی کوئی گل نہیں۔ اس جوان نے بڑا خوبصورت جواب دیتا، اے کہندا ہے حضرت جی ایک گل دسو، میرے مالک نو نہیں پتہ چلے گا، میرے مالک نو نہیں علم ہوئے گا تے مالک الملک نو تا علم ہو ہی جانا ہے۔ کیوں جی وہ تے جاندا ہے نا، او جاندا ہے خیانت کرنے والیاں نو۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس جوان دے تقوی تے ناس پہ کر دینے، ان دے نال محبت کر دینے تقوی دی وجہ تو، اے دے نال محبت کر دینے خوف خدا دی وجہ تو، اے دے نال محبت کر دینے دینداری دی وجہ تو، اے دے نال محبت کر دینے امین ہون دی وجہ تو۔ حضرت عبداللہ بن عمر نے اپنے دوستاں نو چھوڑ دیتا ہے، ان دے نال دوستی لگائی تے چل دے جا رہے نے، غلام بھی نال جا رہے آئے، ان دے مالک دے کول پہنچے تے جڑا اس جوان نے اس بکریاں دے چرواہے نے جملہ کھیا سی، قال الرائی عین اللہ، کہ گناہوں کا تصور ہی دل سے مٹ جائے اقبال، اگر ہو جائے یقین کہ اللہ دیکھتا ہے۔ اللہ اکبر اللہ، اے پورے دین دا خلاصہ ہے۔ عرض کرنا چاہنا جناب عبداللہ بن عمر چل دیاں اس چرواہے دے غلام دے مالک دے کول آئے تے جا کر کے کہندے نے، حضرت جی اے غلام تہاڈا جڑا غلام ہے، اے غلام نو میں تہاڈے تو خریدنا چاہنا۔ حضرت عبداللہ بن عمر نے اس غلام دا سودا کیتا ہے تے اللہ دی رضا واسطے کیتا ہے۔ اس تقوی دے پہاڑ غلام نو آپ نے خرید کے تے اللہ دے واسطے آزاد کر دیتا ہے۔ کیوں جی غلامی تو آزادی ملی تے امانت دی وجہ تو۔ ادھر جناب موسیٰ علیہ السلام نو حضرت شعیب نبی دی بیٹی دا نکاح اور رشتہ ملے آتے امانت داری دی وجہ تو۔ میں قربان جاواں میرے نبی تو سب کچھ ماں ختیجہ نے قربان کیتا ہے تے امانت داری دی وجہ تو۔ اللہ اکبر اللہ، جیڑا بندہ ایمان
والا ہے وہ خیانت نہیں کردا۔ ادھر تکیا جے ذرا تقوی والیاں دا امانت داراں دا کنا مل پیندا ہے۔ حضرت عمر بن خطاب مراد رسول میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے جان نثار حضرت عمر بن خطاب کہو رضی اللہ تعالی، آپ نے امانت دار بندیاں کنی قدر کیتی ہے، خود بھی امین، آپ دی اولاد بھی امانت دار، تے امانت داراں دی کتنی قدر کرنے والے۔ حضرت عبداللہ بن عمر دی عادت مبارکہ سی جناب امیر المؤمنین عمر بن خطاب رات دیاں طریقیاں دے اندر گشت کیتا کر دے، لوکاں دے حالات پتا کیتا کر دے سی۔ اج دے اس دور دے اندر مسلماناں تو اپنے محلے داراں دا بھی خیال نہیں کردا، اپنے نمازی تے اپنے دوستو احباب دا خیال کریا کر۔ جے تو کسے دی مدد کرے گا، کسے دیاں ضرورتاں پوریاں کرے گا، اللہ دی قسمیں اللہ تیریاں مشکلاں آسان کرے گا۔ حضرت عبداللہ بن عمر رات دیاں طریقیاں نے لوکاں دے حالات پہ دریافت کر دینے، اچانک ایک کلی چوں آواز آئی، ایک مسکن چوں آواز آئی، اے بوڑھی عورت کہندی ہے نی بیٹا صبح دا ویلا ہون والا ہے، اے دودھ دے اندر پانی دی ملاوٹ کر دے تے سانو منافع زیادہ ہو جائے گا، پرافٹ زیادہ مل جائے گی، سانو اے دا فائدہ زیادہ ہو جائے گا۔ اے شیطان نے دھوکا پایا ہے، ہر چیز دے اندر ملاوٹ تے خیانت۔ میرے نبی کریم علیہ السلام بازار دے اندر گئے، میرے پاک نبی نے کی ویکھیا ایتھے اناج دا ٹھیر لگا ہے تے جڑا اچھا اچھا مال ہے خشک جڑا غلہ ہے نا انہوں اوپر رکھیا ہے تے جڑا گیلا اور تر اللہ اکبر اللہ لوکاں دی پسند دے مطابق نہیں انہوں چھپایا گیا۔ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اس چیز تو اعلانیہ طور تے منع فرمایا۔ آپ نے فرمایا جن نے خیانت کرنی ہے انہیں پھر ساڈے کولوں کوئی امید نہیں ہونی چاہیے دی، تے جڑا امانت داریاں اختیار کرے گا اللہ نبیاں تے صدیقاں دا سنگ عطا فرمائے گا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جس وقت اے بات سنی آپ نے اس گھر دی نشاندہی کر دیتی ہے، اپنے غلام نو بھی اس بات تے مطلع فرمایا۔ آپ اپنے گھر دے اندر آئے، اپنے بیٹیاں نو کہا، آپ فرماندے نے میرے بیٹو تواڈے واسطے میں عمر نے ایک رشتے دا انتخاب کیتا ہے، تواڈے چوں جے کوئی نکاح کرنا چاہندا ہے تے دسے۔ حضرت عاصم بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اے باپ دی ذمہ داری ہے، والدین دی فکر کنی ہے۔ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے اس صحابی نے اپنے بیٹے عاصم بن عمر دا نکاح اس دو شیزاں دے نال اس کلی دے اندر اس عام دے مسکن دے اندر رہن والی بچی دے نال نکاح کیتا ہے۔ دولتاں نہیں ویکھیاں، ڈگریاں نہیں ویکھیاں، مال منال نہیں ویکھیا، حسن و جمال نہیں دیکھیا، قد کانٹ نہیں دیکھیا۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اے میرے صحابی جڑے یہودی نے او مال دے پجاری نے مال نو ویکھ کے نکاح کر دینے، جڑے عیسائی نے او حسن و جمال ویکھ کے نکاح کر دینے، اور کچھ لوگ حسب و نسب ویکھ کے نکاح کر دینے۔ اے میرے صحابی تو مال تے دنیا دان جمال اے دنیا دا حسب و نسب ویکھ کے نہیں، تو دین ویکھ کے نکاح کرنا ہے۔ اللہ رب العالمین دین دی برکت دے نال آسانیاں ہی آسانیاں پیدا کرے گا، بہت بڑا انعام ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی اس جناب جڑی کلیاں دے اندر رہن والی بچی ہے انہوں اپنی بہو بیٹی بنایا، اپنے بیٹے دا رشتہ عطا فرمایا۔ ان دے ایک بول دی وجہ تو کہندی ہے نی اماں تو کہنی ہے ملاوٹ کر لے، میں ملاوٹ نہیں کراں گی۔ اماں جی تسی آرڈر نہیں سنیا، وقت دے خلیفہ امیر المؤمنین نے ملاوٹ تو سختی نال روکے آئے، ایویں اماں اسی سزا دے کے تے مستحق نہ بن جائیے۔
اے ماں پئی کہندی ہے بیٹا میں جوانی ہاں تو میرا آکھاں من ایتھے کون عمر پیا ویندا ہے؟ اے بچی کہندی ہے آئی ان اللہ نی اماں ایتھے خلیفہ تے نہیں ویندا، ایتھے حکمران تے نہیں ویندا، پر ایتھے رب رحمان تے ویندا ہے۔ اللہ اکبر اللہ، گناہوں کا تصور ہی دل سے مٹ جائے اقبال، اگر ہو جائے یقین کہ اللہ دیکھتا ہے۔ واقعہ بڑا طویل ہے، مختصراً عرض کراں، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اس بیٹی نو اپنے گھر دی زینت بنایا، اور تاریخ دیاں کتاباں اٹھا کے ویکھو امانت دار ماں دی نسل دے وچوں اللہ نے امانت دار نسل دے وچوں کیسے کیسے لوگ پیدا کر دیتے نے۔ ایسے ہی بیٹی دی، ایسے ہی عورت دی نسل دے وچوں اللہ رب العالمین نے آل دے وچوں حضرت عمر بن عبد العزیز رحمہ اللہ جیسے جوان بھی پیدا کر دیتے کہ جنہ دی قیامت تک نہ میرے بھائی امانت داری دا تذکرہ ہوئے گا، جنہ اپنے رشتہ داراں دیاں ساریاں خیانت کیتیاں زمیناں تے مال اللہ رب العالمین دی رضا واسطے لوکاں نال دشمنی لے کے خیانت دا مال مستحقین لوگاں چ وقف کیتا ہے۔ اس واسطے میرے بھائی جیڑیاں تیرے کول اللہ دیاں امانتاں نے اگر انہاں دے اندر خیانت کریں گا تے اللہ دے سامنے حاضری دینا جواب دینا بڑا اوکھا ہے۔ اے زندگی امانت ہے، مختصراً عرض کراں خطبے دا خلاصہ، اے تیرے کول اللہ دی دتی زندگی امانت ہے، اللہ دی دتی ہوئی جوانی امانت ہے، تیرے کول اللہ دی عطا کردہ اولاد امانت ہے، اے اللہ دی عطا کردہ دولت امانت ہے۔ جے کوئی مجلس تے محفل دے اندر راس دی بات ہوئی ہے اور راس دی بات تیرے کول امانت ہے، مشورہ بھی تیرے کول امانت ہے، جے کوئی ذمہ داری منصب بنا وہ بھی تیرے کول امانت ہے۔ اللہ رب العالمین نے انسان بہتر مخلوق ایسے نہیں بنایا ہے کہ انسان میریاں امانتاں دی قدر کرے گا، اگر خیانت کرے گا پھر اودا اللہ دے ہاں انجام بد بھی بڑا ہوئے گا۔ اس واسطے میرے نبی کریم علیہ السلام دے اس فرمان تے غور کرے آجے، آپ نے فرمایا لا ایمان لمن لا امانت لہو، فرمایا جس بندے دی امانت نہیں اس بندے دا کوئی ایمان نہیں، اور اس بندے دا دین نہیں جس بندے دا وعدہ پورا نہیں۔ اس واسطے وعدہ بھی امانت ہوندا ہے۔ اے ساریاں امانتاں جڑیاں میرے تواڈے سپرد کر دتیاں گئیاں نے، اے دی حفاظت اور اے دی پاسداری از حد ذمہ داری ہے، از حد لازم اور ضروری ہے۔ دعا فرماؤ اللہ رب العالمین سانو ایماندار بندیاں دی صف چ شامل فرمائے۔ اللہ جدوں موت آئے اللہ خیانت تو پاک موت نصیب فرمائے۔ اللہ فرماندے نے او پکے مومن نے میری جنت جنت الفردوس دے مالک نے، والذین ہم لاماناتہم وعہدہم راعون، جڑے امانتاں دی وعدے دی پابندی کرنے والے او پکے مومن نے، میں اپنی سب تو اعلیٰ جنت فردوس دا مالک بنا دیاں گا۔ اللہ مینوں تانوں امانت داری دا وصف اختیار کرن دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔